میر سرفراز قیصر صاحب دی فرمائش دے مطابق دو چار شعر۔ توں کملا ایں، گلاں کملیاں کرنا ایں، لجاں پالیاں گھر نہیں رہندے۔ واہ۔ توں کملا ایں، گلاں کملیاں کرنا ایں، لجاں پالیاں گھر نہیں رہندے۔ جیویں قفس اچ پا بند پنچھی دے، اکا ثابت پر نہیں رہندے۔ انجے مخلص غرض پرستاں تے دعوے زندگی بھر نہیں رہندے۔ واہ۔ ہکو بچدی اے شے اس دور دے وچ، پگاں رکھیے سر نہیں رہندے۔ واہ واہ۔ اک بوہے وچ پیر تے دوجا باہر آئی، اگوں آ گئے آپ حضور اے۔ واہ۔ ہیں کون تے ایدے کی لینی، ہو ونج اکھیاں توں دور اے۔ واہ۔ دند بہہ گئے مخلص کی بنے، کیتا کوئی نہ جرم قصور اے۔ کجھ دناں توں بعد اخبار تے پڑھیا، تیری غربت نامنظور اے۔ واہ واہ۔ ہیں کون تے وقت کویلے آ کے، بوہا کیوں آ کے کھڑکایا ای؟ واہ واہ۔ ہیں کون تے وقت کویلے آ کے، بوہا کیوں آ کے کھڑکایا ای؟ کڈھ پرچی ویکھ ایڈریس اپنا، تین کی کسے نام لکھایا ای؟ واہ۔ توڑے کملیا نمبر مکان تے پڑھ لے، اوئے اونجے ستیاں نہ آن جگایا ای۔ اے گھر ہئی ارشد مخلص دا، جن سجناں مار مکایا ای۔ واہ واہ۔ اک رباعی بھائی تصور عباس حیدری صاحب دی فرمائش دے مطابق کہ ڈھان نہ دیویں اکھ دا اتھرو۔ واہ واہ۔ اکھ دے وچ ہئی لکھ دا اتھرو۔ واہ۔ ڈھان نہ دیویں اکھ دا اتھرو، اکھ دے وچ ہئی لکھ دا اتھرو۔ واہ۔ ارشد مخلص سانبھ کے رکھیں، ڈھہہ جاوے نہیں ککھ دا اتھرو۔ مسلسل دوہڑا۔ میاں صاحب دی فرمائش دے مطابق اک مسلسل دوہڑا۔ مٹھن منٹھار توں دل دی بار دا ہیں سردار، او قول اقرار توں ڈھول وسار، جا وسیوں پار او بے اعتباریا۔ واہ واہ۔ چلی ای چال اے میرے نال تے مندڑا حال، کھلے نے وال 18واں سال ہے، وچ زوال صبر وی ہاریا۔ واہ واہ۔ ہے تیرا غم اے اکھ پرنم، وسے چھم چھم، او واہ ہمدم، لہائے چم، میں اپنا دم تیرے توں واریا۔ واہ واہ۔ ہے مخلص بھکھ نہ دسے مکھ نہ کوئی سکھ، چفیرے دکھ ہجر دی دکھ، جیویں کوئی رکھ خزاں دا ماریا۔ ماریا۔ دوجا وی مطلب۔